گجر دی دہشت نال پوری جیل وچ اجاڑاں۔ پر لگدا اے توں گدڑاں دی ایس جوہ چ راج کرن آلا کلا ای شیر ایں۔ اوئے اکھ تیری اچ چیتے دی لاٹ۔ ددھ چون آلے گجر تے بڑی واری ویکھے نیں، لہو چون آلا گجر اج پہلی واری ویکھ رہیا۔ اوئے گجر نے جدوں وی اپنے غیرت دے ویلنے چ کسے نوں سٹ کے چویا اے، کسے بے غیرت دا لہو ای چویا اے۔ تے ذات دے کشمیری ایس ناجی بٹ نے جدوں وی سٹ لا کے وٹ کڈھیا اے، کسے بے غیرت دا ای وٹ کڈھیا اے۔ اوئے اسی تے رب کولوں بھولے سنیارے توں علاوہ کوئی یار ای نہیں منگیا، پر توں تے اکو وار چ چھال مار کے گجر دے کلیجے چ آ وسیا ایں۔ پا جپھا۔ تے فیر اگاں ودھ کے سانوں اپنے یارانے دا ایہو جیہا جپھا پا کہ بٹ the کلیجہ ٹھنڈا ہو جاوے۔ اوئے بٹا، اوئے گجر دے جپھے دی دھمک نال اوئے ایس جیل دیاں کندھاں ہل جان گیاں۔ پا جپھا۔